ادھ رات دے ویلے سہرا دا او میرا پیر جنازہ چاہیے دے ادھ رات ماتم کرچا لے سہرا دا او میرا پیر جنازہ چاہیے دے سلمان تے فی زادے ہمراہ او دو چھوٹے پتار رلائیوے کرنا ماتا بسم اللہ بابا سونی ہے کی تیئے وے او وین پڑھدا چٹی ڈاڑی والا جائے وین تے مجلسہ مکوئی دیار وہ رومن والے لوگوں میت چاہیے وین دے حال چاچا میت چاہیے وین دے حال جنازہ چاہیے وین دے حال یا گلی دا موڑ موڑین یا بطول دا میت تڑپن لگے آواز آن دیئے بطول رون دی کیوں ہے تیرا میت کیوں تڑپ دا پہ کیا میں علی تیرے نال نہیں مرو دیکھیں آواز آن دیئے میں علی تیرے نال نہیں رون دی کیوں ہے میت کیوں تڑپ دے اللہ کرے میں سمجھا سکا یہ ستار بطول دا میت تڑپے چاچا کفن دے بند کھلے رہے آواز آن دی یاری رکھ میات کو ہیٹھ امیر میرا ہائے اتنی کری نال اللہ بندہ سڑدہ رہا ہے آواز آن دیئے بابا آواز آن دیئے یاری رکھ میت کو ہیٹھ امیر میرا کیوں میرے پاس لکھا ہے رکھ میت کو ہے امیر میرا بہو تھک گئے پتر شبیر میرا ای ٹھیر جنازے چاونے ہیں اوئی اتارے دمائی کو تارے پھائی ویدے ماتم چکر ای ٹھیر یا علی حسین بہو جنازے چاونے بی بی مکان قبول فرما بسم اللہ